بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی علی محمد فی اول کلامنا، اللہم صلی علی محمد فی اوسط کلامنا، اللہم صلی علی محمد فی آخر کلامنا، اللہم صلی علی محمد و آل محمد، یا دائم و بلا زوال، یا قائم و بلا فناہ، یا میسر و بلا وزیر، یا متکبر و انا عبدک الضعیف الذلیل المزد رحیم. اللہ حاجات پوری فرما. منگن والے یہو جہ نہیں ہساں جو منگیے تو اس لیے لب وجے تو وت بھی مطمئن ہے اس لیے لب وجد کیونکہ تینوں دیوان دا شوق ہے. تیری اپنی مرضی ہوئے تو چھری تلوں ابراہیم نو اسماعیل بچا دینا. 40 سال دے غریب یعقوب نبی نو، 40 سال دا نکھڑیا یوسف ملینا تے مصر دا شاہ بنا کے. کشتی نوح نو گرداب وچوں بچاون والا مالک، موسیٰ نو دریائے نیل وچوں 12 سڑکاں بنا کے دیون والا، کہیں تو منگیا کرو نا تو پہلو دی تعریف دسی کرو. یہ تو دینا ہے تو وط نو آکھو عطا کر چا، نہ چہرہ چنگا نہ زبان چنگی نہ ہاتھ چنگے، وط بھی مطمئن نہ تو ضرور رسول منگ دین، چونکہ منگنا اس تو چاہیدہ ہے جی ضرور منگے ہوئے نال او دا کھٹے نہیں. اسا تا منگنے ہیں جو توں او ذاتیں ہیں جدا نہ کھٹدا ہے نہ گھٹدا ہے نہ مکدا ہے. اسا تیری تخلیق اچ ویکھیا ہے عالمین دی رحمت رسول بنا کے، ہر عالم کان رحمت بنا کے، تے تو وت وی رحمان تے رحیم ہے. عطا فرما میرے سمیت بزرگاں دا کو عزیز مریضن شفا عطا فرما. جتنے منگنا ہے بیٹھن جے میں ایک ایک دا نام چاہواں، دعا میں جملہ منگنی چاہیے. شفا عطا فرما، حج و زیارات دا سفر نصیب فرما، اتنے تائیں زواری کروائی رکھ جتنے تائیں کربلا لے تیرے سمیت راضی نہیں ہوندے. باہر میں بھیج گنہگار کی زیارت تو مشرف ہوں، بانیان دے مرحومین ترحم تنازل فرما، جتنے مومن قدم قدم ٹورائن تمام نو سلا عطا فرما. اللہم صلی علی محمد و آل محمد بلند صلوات. میں نے اجازت دیو تو جتھے ویڈیو والا کیمرہ لگا کھلا ایتھے ممبر رکھا لوی ہے، پچھا سارے بیٹھے ہیں تے اگاں کوئی نہیں. یہ اسا تواڈے کان پڑھن آیا ہے، ساڈے والا پت کرو آ تے تانوں پتہ لگے آ. ساری جا خالی پئی، آ جاؤ آ جاؤ. ذاکر کہیں نہیں کچھ نہیں آتے، مطمئن رہو آ جاؤ، ذکر واسطے آ جاؤ. زینت اللہ کام میں یہ نماز واسطے صفاں کیوں بندیاں، صفاں کیوں بندیاں؟ بے بل ترتیب عبادت ہو سکے. ہن اپنی اپنی صفائیں ویکھو، ہر صف دے معیار دے بندے دی عبادت دا معیار اتنا بلند ہے جتنا ذکر دے قریب ہے.
میں اج دی مجلس دی ابتدا دو سطر تو کرنی ہیں. کدا ذکر کرنا چاہیے ہے؟ پہلو تو ذکر دا کرنا چاہیے ہے جڑا لائق کے ذکر ہوئے. تو انہوں نہیں لبدے لائق کے ذکر تو سارے کول پوچھ اسی تینوں وکھائیے ورفا نہ اللہ کا ذکر رکھ. محمد ہم نے تیرے ذکر کو بلند کر دی. اب بچیاں اٹھاؤ نہیں تم میرا پتہ بھی چلو بھائی چلو تو سہکے کو کہ آئی ساری جی بارم دے وہیں دے رہا سب چلو ہون اولا نہیں آمنا پیچھا بانا. اصل ذکر کرنے ہیں مطمئن کتنے ہیں؟ اصا مطمئن ہونے دے حق معیار رکھنے ہیں. جینوں ہی کہیں مارے آئے نا انج کرے سے تو مار چھوڑے سا اس چھوڑ دیتا ہے کام. 1400 سال تو اسا مالکاں سمائت مریمن لگے ہیں. ہر دور دے بندیاں سانو ولے نال مارے ہے. میں اونج سمجھاونا چاہنا جیڑا بندہ ہی چاہندا ہے نہ ملک وچ شرارت ہوے کیونکہ تخلیقن شیطان تو او خود دے مڑ اون مارن دی جا نہیں لبدی سوائے شیعہ دے. اسا ملک دی سالمیت کان اپنے حسین دی عظمت دے تعارف کان موت قبول کر کے کوئی عدالت وچ گئے ہیں ساڈے مجرم نو مار دے. ایسا تو حسین دے قاتل نو ہی بڑی وڈی سزا دینے آئے لعنت دی. تیرے کول عدالت حسن مارن نال کا شر نہیں رک دی. کدی بمب مار کدی گولیاں مار کدی راہ روک. یہ کی ہویا نے ہر واری مری کے ہر مجلس تے سال بعد بندے ودھے ہوئے ہوندے نے مجلس ودھی ہوئی ہوندی ہے مجلس ہور ودھا دیو ایک شہید دی ودھا دیو. تو وجہ نہیں تھکیا مار مار کے سانو لکھ دے تو سانو مار کے مطمئن ہے سادرو پوچھ تو مار کے مطمئن نہیں. اسا او قوم آئے جڑے مری کے مطمئن ہیں. ایسا تیرے نال مشورہ کرنا چاہنے ہیں ہادی کئی نو مننا چاہیے جیڑا آپ محتاج ہدایت ہوئے لفظ بدنام ہو گئے نا بندیاں دے معیار تے آ کے مرشد دا ہی پتہ کوئی نہیں. مرشد دن رشد و ہدایت والا جانن والا جنوں آپ پتہ نہ ہوئے او کیویں مرشد. اساں مجبور ہیں بندے نوں آکشن کہ دا کوڑا ہے وہ میڈیکل سٹور والے نواد کو دوائی دے نشے والی مینو نظر نہیں پی آدھی مینو بندیا چک بندے کوڑا سلیا. سوال سوال سننا ویکو بڑے سونے لگتے پیو مینو مجمع بڑے ہی چنگا لگتا جڑے چپ کر کے سنے. پھر سنو دبا لیندا نظر آ جاوے
تینوں کوڑا سدی وے تو نشا لائے کے سمنا ہے، نکی جی پیڑ ہوئے تو سٹور تو دوائی لینا درد نہ ہوئے، تو سانو کافر آخیا ہے کوئی شیعہ ڈٹھا ہی جائیں میڈیکل نو آخی ہوئے ڈاکٹر کہنو مینو دوائی دے اس مینو کافر سڈیا ہے، مینو نظر نہیں آتی لوگ کہتے ہیں تیرے پیار میں کافر مجھ کو اور میرے دل کو یہ الزام بھلا لگتا ہے، تو سانو کافر آخیا ہے ایسا نشا نہیں کیتا، علی بھی نہیں چھڈیا، ساڈیاں اجے قبراں کھلیاں جڑے توئیں مارن قبراں لئی پین تے قبراں سوہاون لئی ودن، میں تو تینوں سوال ہی نہیں کر سکدا، میں علی نو من کے کافر ہو گیا، پتہ نہیں تو کش من کے مسلمان ہو گیا، دسیں گا تو دسیں گا سانو کہ میں مسلمان بنے، سزا آخیا نہیں بھی علی نو منے نے آئے تا کافر ہیں، اور کڑی گل ہے تو کش من کے مسلمان ہو گیا، اتنے ایک بندہ اٹھی کے آ وکھے میں انے نو آخیا تو اگو ٹر تے ہاتھ نو خیر تے وکھاؤ تو سہی ات کر کے وکھاؤ بھائی ٹھیک ہے نا ہاتھ تے سارے شکر ہے تو سہی، انے دے پچھو ٹر بھائی ٹور جی دے لائے وہی نہ مینو لائے چل، تے جے پچھلیاں نو ہفتے بعد گولنا پوے او کدے گیا جڑا انے دے پچھو بدائی، دسو کتھو بلے سو، جہاز چو نہیں لبنا او کہیں خوہ چو لبسی، کہیں نہر تے دریا چو لبسی، اساں ٹرے ہی او دے پچھو آئے جہیں مسجد چو جیندیاں ذرب جھل کے آکھے آئے فزتو بے رب الکعبہ، میں کامیاب ہو گیا، ہادی اونوں مننا چاہیدا جڑا جیندیاں آکھے میں کامیاب ہو گیا، اے میں لیا سمند وانا کھلاں او یار ویکھو اے ہتھ ہیں میں نہیں، یہ میرا بازو ہے میں نہیں، یہ میرا سینہ ہے میں نہیں، یہ میرا چہرہ ہے پہچان ہے میں نہیں، یہ میرے پیر ہیں میں کتے ہاں، جتھے جتھے میں ہاں نا اس دا نا ہے نفس، تے اس نفس نو پاک کرن آئے نا مصطفیٰ دی نسل، تزکیہ نفس کرن کان جلے اللہ ہادی بھیجے نا بے بندے نا اگلے پیر گنہگار تے پیچھے لے پیر توبان لے، راتی دا وجے رومن لے تے پچھلی رات خوشیاں کرن لے، یہ ہر ٹائم وکھری وکھری ٹائپ دی مخلوق ہے، اللہ انہاں کان پانچ ٹائم چ بنائے نماز دے، راتی نیند لچ غلطی کرے سن تو صبح دی پڑھ سن،
صبح تو زہر تائیں نقصان کرے سن تو زہر دی پڑھن، زہر تو اثر تائیں غلطی کرے سن تجل سجدہ کرے سن تکبر ترٹ وئی سی، جلے مغرب تائیں مزدوری کر کے سوچیں دم دو سی، مغرب لے معافی منگ لئی سی، مغرب تو بعد عشاء تائیں عشاء دی پڑھ سی، پیو نو تکلیف دوائی لے دے سی، ماں بہن نو چادر لے دے سی، یہ اللہ سارے ذریعے بنائے نے دیاں خطاواں معاف کرن کان کیڈا پیار کریں دا، ذات کیڈا پیار کریں دی یہ بندے نال، نہ بولے سا تو میں تو والی نہیں ہمدا ذاکری کرن دا، میرے نال کوئی بولے تو میں پڑھنا، نہ بولے سو تو ہی ہو جا پڑھ سا جو تسا اگلے سال ہی میرے بارے آئے تو چپ بیٹھے رہ سے، کیڈا پیار کریں دا ہے تو جا کے میں پچھلی رات ہی اٹھی کے نماز نہیں پڑھ سکیا تو اللہ دا دین چڑھیا تو قضا پڑھ لا، دو چک گئی ہیں ترائے چک گئی ہیں اللہ کے قضا پڑھ لا، سفر چودا تو آنو چھڑا بندے ڈراون والی روایت پڑھ دین کئی رعایت والی ہی سن لو، پردیس چ بتاؤں نماز پڑھا تو متلے چو ونجے اللہ دا قصر پڑھ لے، میرا اللہ میں مریض ہاں روزہ کی میں رکھا، کالے کا کھیا تے بیمار ہیں تو نہ رکھ، جو تو ٹھیک ہو ونجے رکھنا، اللہ سائیں بڑے اوکھے اوکھے کام آکھے نہیں، ہوں میں حج تے کیویں ونجا، میں تے پیسے کوئی نہیں، خالق آکھے کوئی پرواہ نہیں، جے تو ایڈا غریب ہے تو حج تے نہ ونج، مالکہ اے زکات جو آکھی ائی کدو دیواں، ایڈا غریب ہے جی، خالق آکھے جے نہیں او دے سکدا تو وت کہیں تو زکات لے لا، اونج تیری مرضی دی گل ہے، منہ تو اپنا دھونا ہوندا ہے، دھمی لے تو ضرور دھونا ہے جے لے اٹھی میں، یو گھنٹہ دھو اللہ پہلو آ دھو لا، اللہ تینوں آ دے پانچ ویری دھو، جینو منہ نال پیار ہوندا نا بیٹھیاں انہاں دے پچھ انہاں پتراں دیاں دا کیڈا پیار ہے، دا دا ویری دھونا پوے تو منہ دھوئی سن، کیونکہ انہاں نوں اپنا منہ پسند ہی تاں آمدا ہے جے دھی پتر دا دھوتو ہوئے، جو وہ انہاں دا منہ آمدا ہے، وہ ایک مان ایڈا پیارا منہ ہے، اللہ آدا ہے پانچ ویری منہ دھو تے میرے گھر آ مینوں منہ وکھا، میں ویکھاں میں بنایا جو ہائی ودا کیویں، نہ یہ کوئی سندا ہے نہ یہ کوئی داد دیندا ہے، نہ اس تے کہن نوں خوشی ہوندی ہے، ایک سلواز پڑھ لو بلند آواز میں، اللہ دا قرب حاصل کرن دا نا نماز ہے، قربت نے اللہ کہیں دے تائیں کہ میں اللہ دے قریب ہو بنیا، تو کے قریب ہو سے اس رب دے، جی میں اللہ دے قریب مدینے والے سید ہوئے، ان اللہ نو راضی انج کیتا ہے جو ہن بندے انج کر ہی نہیں سکدے، شکلاں بنائیندے نیں خرچ نہیں کر سکدے، بندے ہن وی آدن اللہ ایک پتر دے جڑا دین تے قربان کراں، حسین اوہے جے اللہ نو آکھیا ایک دھی دے تیرے دین تو قربان کراں،
دھی جن لوگ بازار چ مانن او بازار چ روے منے تے قرآن پڑھ بس اتنا کی سمجھاونا آئی اتنا کی پڑھنا آئی جتنی زندگی انہیں کوشش کرو سیدان دا ذکر واسطے بڑا خرچ آئی مدینے والے سیدان دا اگر تو خرچ ہوئے ہوئے ویکھے نہ گینے نہیں تے ہوئے ہوئے ویکھے مڑ ان خرچیاں دے وچ حسین مولا دی قسم ہے علی دے پتر بخت والے پوچھو کیویں پوتر سارے ہکے سارے دفن جڑے شہر دا نام کربلا ہے تو نہ روزے میں چھوڑ دے سا میں ڈرنا تو تا نہ ڈر دو سے میں ڈرنا مت میں ایک جملہ ہی ہو جے آکھاں تے اگلا بندہ نہ روے تے مت پردے والی آکھ وچ ناراض ہو ونے اجے نہ رننا تا آیا کیوں ہے تو ہائے ہے نہ پا نہ تو کوک نہ مار مطلب مینوں بخس لگ دو تو سر جھکا کر کے کئی ایک ہنج تے دے جب تو لوں جڑی معاشر چ ہاتھ رکھ کے پوچھتی ودی ہے رسول اللہ نو کہن نو ایدی قیمت دے سکدے ہو او ایک تیری اکھیاں لبوانی ہے جس ہنج دی کوئی قیمت نہیں دے سکدا گھروں ٹریا کر یہ نہ سوچیا کون پڑھن والا ہے یہ سوچیا کر پڑھیندا کی پیا ہے اپنے آپ اوکھا نہ کر میں تو تینوں راہ ہی لا سکنا تیرے نال قبر تائیں کہیں نہیں وجنا سران دی علی بہ کے پوچھن ملکہ پیار نال پوچھو میری دھیاں نو روندا رہے معاشر دے وچ ماما دھیاں کھلو راسن ماتمی دا استقبال کر کے پوچھن تو کوئی مریندا ڈٹھا ہی جو کوکا مار کے رونا ہوں سارے بندے ٹولو تو میں ستا رکھا ہوں بھی کوئی جوان کہیں جوان دے میت جھن جھن کے روندا پی ہوئے ماں دفن تو بعد پہلا سوال کریں دیئے اے کون آئی جیڑا اینج رننا ہے لائے آؤ میں دو گلنا پچھنی ہیں اے میرے پتر نو کدان دا جان دے بس قبول ہو گئی اتنا ہی میں پڑھنا ہے یہ کون ہے ماں دیے میں ملنا ہے جل تو کو کم مار کرو نا شام دے وہیں دیا تھا یاد دیئے ایک ڈٹھا ناسوں سن کے انج ودا روندا ہے جی میں کربلا لے آن دے جنازے آن دے اے مالک ہو گئے سمندوانے والا ایک سطر کر کے سوال کریں دا بس ہر بندہ ممبر تے آدا ایک وین دی اجازت وین تو سناؤ کیڑا ہی قاتلن جو ایک وین دی اجازت دیتی ہے مڑ بین کیڑا وین کیتا ہے پوچھو لاش دے کول کھلو کیا دیے بھراواں دا کراں تو پتر رس دن پتراں دا کراں تو مہمان رس دن مہمان دا کراں تو برکے علیاں رس دیاں برکیاں دا کراں تو قیدنیاں دی گسنیاں قیدن رسیاں علیاں رس دیاں برکیاں نو روواں تو داج علیاں رس دیاں تیری لاش تے کہیں دا وین کراں جے تو آمین آکھیں تو میں وین کرے نیاں وین کر بی بی آدی اللہ یہ او بندے سنن جڑے منہ در ڈٹھی رکھ دے انہاں کر بی بی آدی اللہ ایک قوم پیدا کر جڑے اپنیاں نو چھوڑ کے میرے زخمیاں نو رووان تے جلے تیری ہائے نکل ونجے شام در منہ کر کے آکھیا کر شالا پسند کر لویں شالا انہاں چ شامل کریں جڑے تیرے غریب دے میت تے رووان میں پڑھ لیا میں تیرا گواہ ہو گیا جے کئی میری ہنجا ونجے تو تو ہی گواہ بن ونجے مطلب میں معاشرے چ اٹھی وا تو کوئی مومن آکھے بہن بھرا نو پڑھدیاں روندا
دیاں بہنا شاید تھانوں کہیں گل نہ کیتی ہوئے تو میں کیتی ہوئے چار رشتے ہی ہو جائے نہ مستوراں دے وہ جڑے وکھرے ہوندے نے پیکا سابرا نانکا دادکا یہ چار سانگے ہوندے نے جنہاں دی اوٹ تے ہر دھی جیندی ہے یہ چار کئی نہ ہیں جل دی گیرا دیا ہی ہن تا ہٹ ون جے میرا برکا لال ہے میں تیرے کان پڑھ لیا اپنے کان ایک سطر آکھ لوا دیاں بہنا اگر میری کہیں تے اکھی لگی ہیں ونجن معاف کرے ایک سوال دا جواب دیو تو سجو 18 سال پوتر پلیں دیوں اے متھے نال سیرا بن کے کھلیاں نہ دیوں ایک لازے کان متھے نال بن کے آدھی اللہ 18 سال پالے آئی شکر ہے سیرا تا پالے آئے ہائے قسمت بطول دی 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 اس سیدان دے ترائے پتر پالن جیڑا پہلا پالے آس او دا ہر گھر تے اللہ میں جیڑا دوا پالے آس او ساجدین دی دا سردار ہے جڑا تریا پالے اس او ہم شکل رسول ہے تے جیندے ایڈے سونے ترائے پالے کربلا ہک ہی کوئی نائی جڑا برکے دا زامن ہوئے سانو وعدہ ہے قبول ہو گئی میں بانی کرنے دعا کرنا یا توانے دعا کرنا ذکر نصیب ہوئی میں اتنے بندے سے پوچھنا میں سفر سے بہت پہ کہ تصدیق ہے مطلب میں اتنا ہی مر بنا کوئی جدہ زندگی دا پتہ ہی کوئی نہیں چلو کہیں کان تو زندگی چو 2-17 وکری ہی کر لے مانگ کے زندگی لئی کر سیدان دے ذکر کا میں ہونی بندے جاننا جڑے اللہ تو پوتر منگ دن دھی جمے تو اوکھے ہو گئی دے اے میں ہاتھ جوڑی کھلا پہلو دھی منگی کر او بندہ کن کر بھائی جلے روان نہیں آتا پہلو دھی منگی کر جلے دھی جم پا دینا مسلح دے نال زمین تے سما کے نماز پڑھ کے تے دعا دے ہاتھ بلند کر کے آکھے کر اللہ ہن دھی دیتی ہے تے ایک پتری دے چا میں اللہ ڈھیر دھیاں نو جاننا جنہاں دا بھرا کوئی نہ آئی لوگاں ویڑے چ وڑ کے مارے آئے رجنیا سنی نانکی نگری چھڑے ہکو وینی سمجھ آ گئے تو کافی ہے پہلی واری سبیل جتھے لگی ہوئی اتھائیں بیٹھا رہیاں میں چھوٹیاں بچیاں جتھیاں نے پانی منگ دیاں ہر کئی جام پانی دا بھر کے ٹر دیا اندر سچیں دا یہ دے بال تے رحم کریں دا چھتری شہراں چ مرین دی کیوں او پانی منگنا جرم تا کوئی نہیں ہوتا اے مدینے والے کہہ دے غریب آئے نہ منگ دے مری گئے نو کر بابا نو کر انتظار کرا کرے نا میں نو کر رہا میں انتظار کرا کرے نا اج حق کے تو دن لاندین ہر خاندان اچ کوئی بزرگ ہوندا ہے جیندا لوگ حیا کریں دن رسول تو بعد سیداں دی بزرگ ہستی دا نام علی ہے دوی بزرگ ہستی دا نام بطول ہے نبی تو بعد دوئیں زخمیاں ہیں جدن دی علی مولا دے گل چ رسی پائی نے
مطمئن ہو گئے نا دھیان ہوں جتنا مرے سائیں جھاگ کے لے گئے. ایک بہن بس بڑا پڑھ لیا ہوں پینشن دی عمر ہے ہوں نزاکری چ جوانی نہ طاقت ہے. سیداں دی پہلی بتول جنگ جنازہ علی لکایا ہے. سیداں دی چھکڑی بتول جائی دی عمر چار سال آئی بھرا ہاتھ چائی ودا پوچھ دی آدھی ہے کتھے دفنا وے بھرا مینو اتھے دفنا ہے جتھے شمر نہ وے مینو شام دفن نہ کریں اتھے قاتل جاند او میرا میت کربلا لائے ونے مینو باب دنال دفن کریں قدیم اکبر دا سیدہ جمزان. جی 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 بختان لی آئی بطول جائیں دا جنازہ لک گیا کیڈی غریب آئی چون سالاں دی سید زادی بھرا دی داڑی چمکیا دی آئی رات نہ رو میں کوئی کفن مگیا ہے او جتھے جا لبھی دفنا چھوڑے وطن تے اوے دفن ہو دین جنہاں دے پیکے وسدے ہوویں. او میرے پانی منگ دے مری گئے.